انگریزاں جی حضور دی بڑی شان بیان کی تھی، میں کہا وہ شان نبوت دی انہاں نہیں بیان کی تھی، او حضور دی بحیثیت ایک منتظم۔ انگریزاں جی حضور دے بارے آیا لکھیا، میں کہا یہ کہ انہوں نے لکھیا وہ خاتم النبیین بھی تھے، ساری دنیا دے مرزائیاں نو پناہ انگریز دیں دیں، ساری دنیا دے گستاخاں نو پناہ انگریز دیں دیں، ہون بھی سلمان رشدی تے تسلیمہ نسرین انہاں نو پناہ برطانیہ دیتی ہے۔ دسواں ذرا جی حضور نو مندے ہوندے تے حضور دے گستاخاں نو انہاں پناہ دینی سی۔ کوئی تسی بھی سمجھا کرو، جدوں اعلیٰ حضرت فرماندے ہیں کلیم و نجیب سارے نبیاں تے رسولاں حضور دی تعریف کی تھی، ایک انگریز نے حضور دے بارے دو جملے لکھ دیتے تھے، مولوی ممبر تے کہندے فلاں انگریز نے یہ بات کی، میں کہا انگریز دے مونج پا مٹی، تو اے گل کر جناب موسیٰ حضور دی کی تعریف کی تھی، اپنے آپ نو بدلو تے صرف حضور دیاں گلاں کرو۔ اے کہو صدیق اکبر حضور دے بارے کی گل کی تھی۔ 8 ہجری نو مکہ فتح ہویا تے 9 ہجری نو نبی علیہ السلام نے صدیق اکبر نو امیر الحاج بنا کے بھیجا۔ کہندے حضرت جابر بن عبداللہ کے مقام عرج ہوتے فتح مکہ والے دن جتھے کتی سوئی پئی سی تے حضور اتھوں گزرے تے کتی آئے للچائیاں ہوئیاں مسکینہ نظرہ نال ویکھیا تے بچے نال بیٹھے ہوئے سن، حضور مقام عرج تو گزرے نہ جدو فتح مکہ والے دن تے کتی اینج مسکینہ ہون ویکھیا حضور وال، حضور 10,000 تواڈے غلام گزرنے تو اے تے میرے بچے بھی رگڑے جانے پیراں تھلے تے میں بھی مر جا، اے وہی مقام عرج ہے۔ تے حضور نے حضرت جمیل بن سراقہ صحابی حضور نے انہوں نے کھڑا کر دیتا، فرمایا بھائی یہ تو 10,000 میرے غلامہ گزرنا ہے، کتی نو بھی کچھ نہیں ہونا چاہیے تے کتی دے بچے نو بھی کچھ نہیں ہونا چاہیے۔ لیکن اتھے ایک عجیب بات ہے، کتی بھی بچ گئی، کتی دے بچے بھی بچ گئے، لیکن ایک انسان کعبے دے غلاف نہ لپٹیا کیوں قتل ہو گیا فتح مکہ۔ مقام عرج جو ترجی صدیق اکبر پہنچ آئے، سویر دی نماز تکبیر تحریمہ ہو گئی، صدیق اکبر ایتھے ہاتھ چکے تے اللہ اکبر کرن لگے، مدینہ پاک دے جدروں آئے سن نا، مدینہ پاک دے آمد دے رستے ہوتوں انہاں اونٹنی دے بولن دی آواز سنی۔ حضور دیاں اونٹنیاں تو بہت ساریاں سن نا، مشہور 3 اونٹنیاں جنہاں تے حضور سوار ہوندے رہے، غدبہ، قصوہ اور جدع۔ صدیق اکبر جدوں ایتھے ہاتھ چکے نا تے سمع الرغبۃ خلف ظہری فوقف عن التکبیر، آپ نے اللہ اکبر کہنے لگے ہاتھ نیچے کر دیتے، فرمایا یہ جو اونٹنی کے بولنے کی آواز آ رہی ہے نا، یہ رسول اللہ کی جدع اونٹنی کی آواز۔ اے بھی پتہ سی غدبہ کنج بول دی تے قصوہ کنج بول دی، افضل الخلق بعد الرسل۔ تے حضور دیاں اونٹنی دیاں آوازاں بھی پکائیاں ہوئیاں سن، ایتھے تے کسی نو کچھ بھی نہیں آندا تے دین دے ٹھیکیداریاں۔ انہاں کہا جناب اے آواز حضور دی جدع اونٹنی دی، آپ حج واسطے خود تشریف لے آئے تے حضور آ رہا ہے تے ونصلی معہ، ہن صدیق نماز نہیں پڑھانی، حضور آن کے تے انہاں دے نال نماز پڑھا تے کسے صحابی نے بھی کہا نماز پڑھ لئی، حضور آ ہی جان گے نا۔